کہ بیوی دے نال ہم بستری کرنا رمضان دے اندر اے بھی مسئلہ سماعت فرما لو کہ روزے دی حالت وچ بیوی دے نال ہم بستری کیتی یا رات نو کیتی او دا مسئلہ علیحدہ ہے۔ روزے دی حالت وچ اگر کسی نے اپنی بیوی نال جمع کر لیا ہم بستری کر لئی او دا مسئلہ علیحدہ ہے۔ رمضان المبارک دے اندر رات نو اپنی بیوی دے نال تسی مباشرت کر سکدے ہو، جمع کر سکدے ہو، اسلام نے دی کھلی اجازت دیتی ہے۔ پہلے شروع اسلام دے اندر منع سی، پھر بعد وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اجازت عنایت فرما چھڈی کہ تسی رمضان دیاں راتاں وچ تسی اپنی بیوی نال ہم بستری جمع کر سکدے ہو۔ اگر روزے دی حالت وچ کیتی تے پھر توڑا روزہ ختم ہو گیا۔ رمضان دے اندر روزے دی حالت وچ کہ بندے نو پتا سی کہ میرا روزہ ہے، انہیں روزے دی حالت وچ بیوی نال جمع کر لیا، ہم بستری کر لئی، ٹھیک ہے، مباشرت کر لئی، تو او دا روزہ ہون نہیں رہے گا۔ اگر بیوی دا روزہ ہے تو بیوی دا بھی ختم ہو جائے گا، اگر خامن دا روزہ ہے تو خامن دا بھی روزہ ختم ہو جائے گا، او روزہ او دا نہیں رہے گا۔ جمع کرنا روزے دی حالت وچ جن نے اپنی بیوی نال کیتا یا جن نے روزے دی حالت وچ زنا کیتا او دا بھی روزہ جڑا ہے او ختم ہو جائے گا، او دا روزہ باقی نہیں رہے گا۔